فاطمة الزہرا صلوات اللہ وسلامہ علیہا الہی عزت آل محمد کے صدقے ایام شہادت حضرت امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام کے صدقے مالک بانیان دی اس عظیم سائی و محنت فرش آزاد مولا قبول فرمائے، توفیقات عزت رزق اس برکت عطا فرمائے، الہی اس خانواد دیا نسلیں چی لنگر نیاز عزاداری اور ولایت امیر المومنین مقیم فرمائے، مالک حجت اللہ دا حفظ و امان عطا فرمائے، میاں ریاض حسین صاحب پیرزادہ اور حاجی سجاد حسین پیرزادہ صاحب، حاجی میاں مظہر حسین صاحب، مالک انہاں دا سایہ قوم تے سلامت فرمائے، جتنے سادات امت مرد و مستورات بارگاہ قصر زینب سیدان بابدہ پرسہ نے منائیو، مالک توڑا پرسہ قبول فرمائے، مالک تونوں شرکت داجر کثیر عطا فرمائے، مالک توڑیاں دوئیں حاجات مستجاب فرمائے، رب صلی علی محمد و آل محمد، خاندان ابو طالب تے بلند صلوات۔ کافی مجمع الجزاء والاحسان الا الاحسان دے تحت جتنی بھی بلند ہو سکے بآواز بلند صلوات۔ برائے تاجیل ظہور امام زمان اور خوشنودی روح سیدہ کی خاطر بھی بلند صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جنہوں نام علی پیارا لگ دے ہاتھ بلند کر کے حیدری، اتنی ہی بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الصلاة والسلام على أخيه وابن عمه زينة المسجد والمحراب والمنبر، ساقي حوض والكوثر، فاتح الهود والبدر والهنين، أبو الحسن والحسين، صلوات۔ الصلاة والسلام على الحسين الغريب، ادبیاں مغرب دی سین نماز پڑھی، نو تصویر کہا کے دیتا شکر دا سجدہ، بی بی نے بھر جایا نا،
بولی پہلی واری ہے وہ وانگ بابے دے معصوم یتیم سما کے میڈے مک گئے ماں بھراواں دے آکھے علام عباس بسم اللہ اوکے تے بھاویں سوکے بلدی بھائی چھو بچڑے نو چاہ کے ٹھپے دے نال بی بی آگے سجا جڑے لب گئے سنبھال میں بھرا دے یتیم کٹھے کریں بی بی بھیڑا نو لا کے اتھے آئیے جتھے پرچی کھا کے اکبر ستو سینے تے بوسا دیکھے رو رو کے کھڑیا دیا اکبر تیرے سینے تے سمانا لی نہیں لو اکبر دی آواز آئیے پھوپی نہ گھبرا ہن لحظہ پہلے ہے وہ چم دی رہی میدان فضل دے پیو دی لاش دے پاسے ٹر گئی یہ بھیڑ بسم اللہ جوانی مانے پھوپھی نہ گھبرا ہن لہدا پہلے ہے وہ چم دی رہی تے میدان کے زخمی سینہ وات فضل دے پیو دی لاش دے پاسے ٹر گئی یہ بھیڑ بسم اللہ بسم اللہ ہن لالا پہلے ہے وہ چم دی میدان کے زخمی سینہ وات فضل دے پیو دی لاش دے پاسے ٹر گئی یہ بھیڑ انہیں بھائی تو سنیا ایو کو جا دیو سی چاچا میرے دور لہ گئے بسم اللہ وات علی دی دھی اٹھے آئیے جتے بھرا دا کٹو ہے سب اوکے تے باہیں سوکے پتھر تے تیر ہٹائے تے زخمی گل تے بوسا دے کیا دیئے جنگ مک گئی ہے ڈوہیں بھیڑ بھرا جنہ پرسا دے بلے کریے ویر میزانے کیا خرچ ہویا ہے کیا بچ گیا ہے وچ کربل دے آواز آیا میری اماں دی جائی تلا میں تو وقت نقصانے بی بیا دے تلا ہکتا بچی سجاد گیا میری نسل دا خطا سیدہ آنسو قبول فرماوے مالک استعاجر عطا فرماوے نبیان دے سلطان دا فرمان ہے کہ اپنی مجالس نو زینت بخشو میرے بھیرا علی دے ذکر نہ تو اپنی حاضری مکمل کرن دی خاطر علی بادشاہ دی عزت دا ایک جملہ پھر تھوڑا جہا ذکر مسائب تے میرے بعد مولا دے بہت بڑے نامور مدا خان علی مران جعفری صاحب تشریف لے آسے اجازت ہے میں ایک جملہ علی دی عزت دا سنوائیں جتنی محبت رکھ دو اس گھر نال ایک دفعہ اتنی ہی بلند سلوہ جتنا مجمع اتنی درود دی آواز نہیں آئی بلند آواز نال درود جو اللہ صلی اللہ جنہ
بندیاں نو پتہ ہے درود پڑھن نال نیکی وچ اضافہ ہوندا ہے، گناہ معاف ہوندے نے۔ بلند آواز نال سبحان اللہ۔ سادات المومنین مسجد نبوی او ممبر تے بیٹھے جنوں ممبر سونا لگدا ہے۔ بسم اللہ۔ میں گزارش کی تھی مسجد نبوی مجمع کثیر تے حسنین دے نانے دی تقریر ہے۔ بسم اللہ۔ اب سب ایک بندہ پھجد ہویا، آقا دو جہان دے سامنے آ کھڑے، مولا سلام۔ سرکار فرمیندے میرا بھی سلام۔ یاد ہے یا رسول اللہ ہونے مدینے مولا ایک جن داخل ہوئے تے یا رسول اللہ اس کا 31 گز لمبا کاتے، جنہاں فضائل مرتضوی کتاب پڑھی ہے جملے انہوں نے ذہن میں چوسے۔ مولا ہونے مدینے شہر چ جن داخل ہوئے کیسا سے مولا اس کا 31 گز لمبا کاتے تے مولا 7 فٹ دے بال ہیں۔ یا رسول اللہ دند اس دے بہر نکلے ہوئے تے اکھاں مانگ انگاریاں دے شولے پہیاں مرے گی تے مولا وہ تے ہک رخسار چو خون تے پیپ جاری۔ مولا ہونے شہر چ داخل ہوئے تے لوگ ڈردے پہ، بس اس دی گل مکیے تے کچھ بندے مسجد چ لڑن لگ گئے۔ جزاک مولا فرمیندے پریشان نہ ہو، او توانوں کچھ نہیں آتا، اس نو میں رسول نال کم ہے نہیں جی میں دل آئی تو سا ہاتھ بل جزاک نہیں سارے ہاتھ بلند کر کے حیدری۔ بس اس دی گل مکیے تے جن مسجد وچ داخل ہوئے، نبیاں دے سلطان دے سامنے آ کے سر سجدے چ رکھے، پھر سر چاہ کے تے آدھے السلام علیکہ یا رسول اللہ، اللہ دا نبی میرا سلام۔ مولا نے سلام دا جواب دیتے، مخدوم صاحب ہاتھ بن کے آدھے یا رسول اللہ میں بڑا پریشان ہوں تے مولا میری مدد فرماؤ۔ جزاک پہ فرمیندن مولا میری گل لکھ دیئے بھائیو گل سنمانی مولا میری مدد فرماؤ۔ سرکار فرمیندن کیڑی مدد چاہنے یاد ہے یا رسول اللہ میں حضرت آدم تو بھی 30 سال بڑا جزاک جڑے علی بادشاہ دی عزت تے بول سکتے ہو ضرور بولے۔ مولا میں حضرت آدم تو بھی 30 سال مولا میں بڑا تے یا رسول اللہ میں اتنا طاقتور تے سرکش ہوں، اتنا ظالم ہم۔ مولا میرے سامنے اگر کوئی جوان بچہ بزرگ آویا تے مولا میرے دل چکینہ بھردا ہے تے میں اس تے حملہ کرے نامی یا مار دے نامی یا زخمی کرے نام یا اپاہج کر دے نام۔ یہ ہون بھی جڑے چھوٹے بچے اپاہج ہوندے انہاں دی کچھ وجہ بھی شامل ہوں۔ ایمیں کر لینا تے مولا ایک دن بڑا ذیشان تے سونا جوان میرے سامنے آئے، بے شک کوئی نہ بولے میں دیکھ سا کیڑا بندہ ہے جس دل چلی آباد ہے تے ہاتھ بلند نہیں ہوتا۔ مولا ایک دن ایک ذیشان جوان مولا میرے سامنے گزرے تے میرے دل اچ بغض نے شعلہ مارے جو میں اس تے حملہ کر۔ مولا میں اگا ودا جو اس جوان تے حملہ کرا، مولا میرے حملے تو پہلے اس جوان نے میرے منہ تے تماچا مارا۔ مرحبا جزاک اللہ جزاک اللہ۔
تے مولا خون تے پیپ ہن تک جاری مولا میں بے خود ہو کے زمین تے بٹھا تے یا رسول اللہ اس جوان نے زمین تو لیفے خرما کھجور دا پتہ جا کے میرے ڈو میں ہاتھ پتے تے میرے ڈیدیاں جوان غائب ہو گئے تے مولا میں گھر آیا میری پوری قوم جنات نے چھریاں چاقو کولاڑیاں چاہ کے زور لائے مولا نہ پتہ کھلے نہ کٹے مولا میری پوری قوم جنات نے بڑا زور لائے یا رسول اللہ نہ پتہ کٹی جائے تے نہ ٹوٹے پھر میرے تو 30 سال بعد حضرت آدم تشریف لے آئے میں انہاں دی خدمت حاضر ہویا میں کہا مولا میری مدد فرماؤ حضرت آدم نے بھی یا رسول اللہ پورا زور نبوت لائے تے مولا نہ پتہ کٹا نہ کھلا پریشان ہو گئے جڑے نہیں جزاک مولا اس کے بعد سرکار حضرت نوح تشریف لے میں انہاں دی خدمت حاضر ہویا حضرت نوح نبی نے بھی پورا زور نبوت لائے نہ پتہ کھلے نہ کٹے پر ہنی کو بھی سن رہے پھر سرکار حضرت سلیمان ابن داؤد نبی آئے سارے جن انہوں نے تابع ہیں میں انہوں نے کول گیا میں آکھے سرکار میری مدد فرماؤ حضرت سلیمان بن داؤد نبی نے پورا زور نبوت لائے نہ پتہ کھلے نہ کٹے ان گل ہوا کہ سن رہے نا بے شک کوئی بندہ نہ بولے تے دکھ کوئی نہیں تے سارا مجمع علی علی کریں دا روے تے جملے دی قیمت کوئی نہیں سادات و مومنین اس دی گل مکیے تے دو بندے مسجد دی چو جوش نال اٹھے نام انہوں آندے نسنا نہیں چاہنے یہ آدھے نے بیکو جی ہو سکتے بھئی کھجور دا پتہ تے کٹیوے نہ ہی نہ چھوڑیاں چاکوان نال بڑے زور لے نہ پتہ کھلا نہ کٹا تھک کے بیٹھن تے اتنے مرشد علی مسجد اچ داخل ہوئے مرحبا جزاک اللہ جزاک اللہ سارے شامل ہو نام علی بس ایک تھک کے بیٹھے تے مرشد علی مسجد اچ داخل ہوئے آپ صاحب جن کہیں ویلے سچے بھج دے کہیں ویلے کھبے بھج دے کہیں ویلے سچے کہیں ویلے کھبے ہاتھ بان کے آدھے عجیبنی یا رسول اللہ مولا میں نو اس جوان تو بچا یا رسول اللہ میں نو اس جوان تو پناہ چڑے سرکار فرمیدن خیر تہے اے آدھے مولا وہ جوان تہے جے میں نو بد ہے جزاک اللہ مولا وہ تہے سرکار قریب ہیں نبیان دے سلطان نے پیشانی چومی ہاں نہ لایا فرمایا یا علی اس دے ہاتھ کھول مرشد نے نہ اشارہ کیتا ہے نہ کچھ پڑھے بس لب متبسم ہوئے تے پتے دھٹ کے تلے گا تے جن بھی پیشانی امام دے قدمہ تے آ لگی تے مولا فرمے دن یا علی ہونے سے نو آزاد کر دے تے مولا فرمے دن اٹھ تے گھر فرمائیں اس ویلے جن ہاتھ بن کے آدھے ہیں مولا ہزارہ سال بعد حق ملے میرے تلانت نہیں میں حق چھوڑ کے فرمائیں مولا تو عزت سادات مومنین جڑے علی دیاں بھیاں تے یتیمی تے برسا نے منایا 40 سال میں مظلوم کربلا دی نوکری فقیر بن کے کریں دیا گزر گئی
پوری زندگی مظلوم دے ذکر نو فقیر بن کے نجات تے عبادت سمجھ کے اپنے گناہاں دا وسیلہ بخشش دا سمجھ کے سیداں عزاداراں دعا پیا کرے نا شالا عید دے نیڑے کوئی بھی یتیم نہ سنے نے جملہ میں نو ہاتھ بدے نہیں پہ فرمائے دن شاہ جی یار شالا پردیس سے عید دے نیڑے دیاں یتیم اکی دی صبح تے میرے مرشد دیاں آخری گھڑی ہیں شہادت نہیں پڑھنی میں لفظ آگئے تے ساری اولاد میرے امام جمع میرے امام نے ڈٹھے دھیاں تے پتر کٹھے فرمائے دن زینب بیٹا بڑا سونا جملہ حافظ صاحب پہ فرمائے دن عالمہ غیر معلمہ دھی دے پاسے دیکھ کے فرمائے دن بیٹا جتنا عرصہ میں مدینے دیاں کوئی شے منگی ہو گئے بابا نہیں سیدادہ جٹاں دی کوفی آنی ہے تیرے بابے کوئی سوال کی تو بابا نا مولا فرمائے دن بیٹا میں بچتا نہیں میں لحظے دا مہمانا ماں دی عزت دا واسطے ایک دفعہ میں نے ڈر کے بڑے قدیمی عزادار تشریف فرماؤ ڈرتا پئیے مگر ڈر نہیں سکتے ایمیں چادر پیرا تلے لٹی دیاں دیئے حسین لگا بات کیا دے بابا منع کر میری بہن نہیں ٹوٹ سکتے میں نے ایمان نہ اللہ سو جڑی علی جائے بابے دے سامنے نہیں ٹوٹ سکتی اللہ جانے 9 میل مرحبا جزاک اللہ ویسے تو ساری اولاد ماما نو پیاری ہوئی دعا منگی کرو شالا کہیں ماں دی جھولی دی رونق نہ اجڑے ایمیں چاہ کے ماں نے لیتے مولا گھن منو میرے امام نے اپنے بے زبان پتر مجھایا ہاں نہ لایا منہ چنیا قرآن ناطق دی سب تو چھوٹی صورت غریب زہرا ہتھا تیرا کیا دے توڑی دشمنی میرے نال سیداتے ہی تمام مائی نہیں سکتے دریا پہ وندن تھوڑا جیا پانی دیو اس سے دی ڈاڈی دا حق مار ان جڑے پرسے دی لیت تے آئے ہو شمرکا بدے حسین پیدا آپے تے نہ بچے دا کریں گے آکر بنا لے معصومہ دا حوصلہ سنو ماں اس ویلے اصغر بابے دے ہتھاں تے تڑپے تے رو رو کیا دے بابا نہ مانگ کہتے کول منگی بابا اے او نسلے جائیں تیری ماں تو گواہ منگی جنہ سمجھے ہے کی دیئے بابا میں نو گرم زمین تے سما تے بابا میں تیری گواہی دے ماں میرے امام نے پتر نو گرم زمین تے سمائے 4 چکر میرے امام نے پتر تے باہر لیں متاں این پاسوں میرے جسم دا سایہ بند ہو گئے تے میں پتر تے چھاں بناما مگر بہتر جان دیو جو غریب زہرا چھاں نہیں بنا سکیا کیونکہ این تو باہر نو سایہ ختم ہو گئے میں گرم زمین تے سما کے سیدہ دے مانگو میرا لال پانی وہ چھوٹی اولاد لیا معصوم نے اپنی خشک زبان خشک ہونٹا تے پھیری آواز آئی آتش لوگوں میرا بابا سچے لوگوں میں نو ترہ لگی آجا تریجی دفعہ اصغر نہیں بولا یا دروازہ خیمے تو مادہ وینے بی بی آدھیے زہرا دلال اصغر کو آنکھو اونچا بولے میں سننا میرا پتر بولیاں کی بھی زہرا دلال ماما نو جملے چنگے لگ دیں جڑے پتران دے منہ چو پہلی مرتبہ نکل صدقے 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 بسم اللہ جزاک اللہ سیدہ بسم اللہ بسم اللہ یہ بسم اللہ سنیا نے مولا ماما نو جملے چنگے لگ دیں جڑے پترہ دے منہ چو پہلی مرتبہ نکلیں سیدہ دے اصغر اچھا بول تیری ماں بھی سن گی نے شمر توڑ کے حرمل دے کھول ہے
یہ ظالمات جتتی ہوئی جنگ ہر گئے اور ملادے ہو کیویں شمرادے جہاں کم عباس دی جوانی نہیں کر سکی نا وہ اصغر دی کم سی نہیں فکر یہ ظالمات تا چھوٹا دیا بچے شمرادے دیکھتے صحیح اس پانی منگ لے یہ آج پتہ لگے اس گھر دا وڈا بھی علی ہے اس گھر دا چھوٹا بھی ہے اس ظالم نے ترائے کھلا ترائے تیر کے زہر تے اصغر دے گل دا نشانہ کی تے پھر ماں دا بہن ہے بی بی آدھی اصغر میں پیغامی کفدی ہوں یہ گل سنے اصغر میں تیری وجہ توں ایک سید دی ماں بنی اصغرہ یہ میں جان دیا تو یہ تیر برداشت نہیں کر سکتا مگر اصغر بیاں ساریاں علی دیا نوہ جوان کرتے کہ اصغر میں نو زہرا دیا نوہ تو شرمندہ نہ کرے میرے دیکھنا اس ویلے آواز ہے یماں اگر یہ گل لینا وقت دروازے تے کھڑی رہیں تے بی بی رو رو کے کھڑی آدھی اصغرہ میں حاجرہ نہیں میں زہرا دی نوہ اصغر میں دروازے تے کھڑیاں مرحبا اس کمینے باوجی پہلا تیر مارے نہیں لگا دوجھا مارے سے نہیں لگا پھر شمر قریب آ کھڑے ہرمل تو بہت بڑا تیر انداز آنے ظالم تیرے کو تیر ہک رہ گئے تے تیرا ہاتھ کم دے یادے میرے نیڑے آمیں شمر قریب آ کھڑے اے ظالم آدھے سامنے علی کنات لٹھی آدھے ہاتھ اللہ جانے اس کنات دے اندروں اس بچے کی مائی بہن اے ظالم آدھے جڑا میں تیر کمان اتپا کے تے اصغر دے گل دا نشانہ کرے نا اندروں بی بی اچھا وین کر کے آدھی شرم نبیاں دا وہ پانی مگ دے تو تیر میرا ہاتھ کم ویندے شمرادے وقت میں پردہ بنے نا تے تو تیر چلا چھوٹی اولاد لے ہوں بڑیاں کر چلے آ قبلہ تیر حسین دی کلائی تے اصغر دے گلی جو تیر بار ہوئے قبلہ سے جتنی جلدی میرے مظلوم امام تو ہو سکتا ہے میرے امام نے اس پاسے گنڈ کی تھی جس پاسے اصغر دی ماں بھیڑ تے پھوٹی کھڑی کیوں ذہن خیال ہے جو کہیں پردہ دار نو پتہ نہ لگے جو اصغر نو تیر لگا جیسو پرسو مومنو میرے امام نے گنڈ کی تیر یا پہلا وین علی دی دیر کی تے رو رو کے کھڑیا دے حسین پردے نہ بڑا اوکھے تبرکہ پاکی غریبہ دے بھین تو نہ آ میری نب گئی دوجھا وین سین رباب کی تے بی بی آدھی زہرا دلال نرازنوں میں مولا میرے پتر دی گردن چھوٹی ہے تے مولا تیر وزنی آئی ہون جنہ دیا 4 سالہ دیا بہنیں اللہ داراؤں چوتھا بہن 4 سالہ دی معصومہ بہن کی تے رو رو کے کھڑی آدھی اصغرہ کی ہوندہ ایو پانی دا جام تو میں بہن بھی رات دا کر لوں اصغرہ میں شمر دیا جھنکا تو بچ ونیا اصغرہ میں شام دے زندان دے کر تو بچ ونیا آخر میرے امام نے شاہ جی پتر دے گلی جو تیر کٹھے تھوڑا جیا خون مظلوم دے ہتھا دے آئے ارادہ کیتے اس جو آسمان والے پاسے سکتا آواز حسین بے شک بسم اللہ بے شک مرضی اپنی کر مگر زہرا دلال وقت قیامت تک بارش رون سی وقت میرے مظلوم امام نے زمین والے پاسے ارادہ کیتے کم بھی یہ زمین زہرا دلال میں کیمی آنکھا نہ سکا مگر مولا بات قیامت تاکہ ہریالی نہ ہو سی اوشیہ سنی مسلمان اے مرسے تا پتہ لگ سی جو 10 محرم تو بعد جو کچھ پیا کھانے اے سین رباب دے اصغر دا صدقہ اور کدے کدے کربلا لے پاسے منہ کر کے سیدہ دا شکریہ ادا کیتے جنا زمین و آسمان نہیں نہ جھلے اصغر دا خون مظلوم نے ہتھا تے ملنا شروع کیتے یا پاسے نہ لو آواز آئیے نہ مل آگے اکبر دا جو ملے بی بی آدھے خون میں نڑے میں تیری ماں زہرا بکیا چھوڑ حسین میں اپنے والا تے مل دیا میں تیرے قتل
اس میں آخر سید پتر دی لاش چاہتے یہ 10ویں دے دن دا عمل ہے پھٹی ہوئی آبان نال چھپا کے 7 مرتبہ خیمے دے بوہے تے آئے تے 7 مرتبہ واپس آئے باپ جی سوچے دا اے ہاں جو اس دی ماں کو کی وہی دکھاواں اس دی معصومہ بھین کیڑا جواب دے ماں علامہ مبین لکھنوی اہل سنت دے عالم دے جملے آخر سید پتر دی لاش جا کے فرمائے دن اپنی پھٹی ہوئی آبان نال چھپا کے تے اصغر دی ماں دے خیمے جا کھڑے سیدہ دے زہرا دنوں میرے سامنے آ میں تیرا شکریہ ادا کر بی بیا دے کیڑی گل دا شکریہ سیدہ دے وعدہ میرا پورو ہے جھولی تیری اجڑ گئی بی بیا دے حسین منت کرینیا پہلے اس بھیڑ دا شکریہ ادا کر جنی فجر دی نسالی مک گئے مرحبا بی بی آدھی وقت لیلہ دا شکریہ ادا کر جندہ 18 سالہ دا اکبر مر بی بی آدھی وقت لیلہ دا شکریہ ادا کر جندہ 18 سالہ دا اکبر مر بی بی آدھی وقت فروا دا شکریہ ادا کر جندہ 13 سالہ دا رنڈے پیدا سارا قاسم مر بی بی آدھے کیڑے بیٹھیا میں دین بھی تیرا وعدہ بھی تیرا چھوٹا جیا پترائی آدھ تیرا ہے آدھ میرے لکھا ہے سیادہ دے رباب تیرے پتریج دے انہاں دے پتریج بڑا فرق ہے سیادہ دے انہاں دے پتران تے جہاد واجب ہے سنت آئی تیرے تے واجب بھی نہیں سنت بھی نہیں میں منگیا بھی نہیں خود چاہ کے دیتے بسم اللہ بی بی آدھے حسین شکریہ تمہیں ادا کرا سیادہ دے کیڑی گل بی بی آدھے ہر مادہ ٹر کے دیئے میرا ٹر نہیں سکتا تیری مہربانی میرا چاہ کے لے گی بسم اللہ بی بی آدھے میں شہید دی ماں بن گیا میرا ہی کربلا حصہ کیے سیادہ دے رباب میں لے نہیں گیا لے بھی آئے بی بی آدھے تسا تکلیف کیوں کی تیئے جڑی جاتے تیر لگا اتھائی رکھ چھوڑنا یہ یارانو ٹیم ملدا تا اصغر دے وین کر گنا ورنہ تیریاں بھیڑا در لے شام لگی ورنہ ختم سیادہ دربا کم دوئین میں کلا بی بی آدھے مادی زدہ واسطے سوکھا ابکار اوکھا میرو رس سیادہ دے اوکھے سوکھے دیگر نہیں تم آئے میں پیوں آدھ تیرے آدھ میں ایک تو چکر ایک میں کرے نا سیادہ دے تو پتر دا جنازہ چاہ میں اصغر دی قبر بنا لوں بی بی آدھے
میں قبر بنے سکی ماں جنازہ سکے پیو قبر بناونی شروع کی تھی شریعت دا مسئلہ ہے پتر مر ونجے پیو قبر نہ بناوے ماں جنازہ نہ چاہے اصغر جہدہ سکی ماں جنازہ سکے پیو قبر بناونی شروع کی تھی یا چوتھے